یا رسول اللہ حمدی میں نے دیا کیا جائے؟ فرمائے دن ہاں جیڑا تیرا ظرف ہے نا جس عقیدے نال تو آئی ہے کم از کم میں محمد تن بیٹی ضرور آکھا نال لے کے گھر آئے عصمت سراج چاہ کے قدم رکھیا ماں نے عصمت دروازہ کھولیا بیٹی دے سر تے رحمت اللہ ہاتھ رکھ کے دن بیٹا روز آدھی ہیں نا میری بہن کوئی نہیں جی بابا فرمایا آو ایک اللہ تین تیرے مزاج علی بہن دیتی ہے ذاکر کی پڑے گا فضا نو جس دا مزاج سیدہ ہوئے پھر فضا دے سر تے ہاتھ رکھ کے دینے فضا ویکھ لے میری اکو بطول آئیے تے سیدان تے بختان دی دوپارے وسدے نے سید جلے فضا نوکرانی بن کے آئیے این بختان دی دوپارے سیدان تے لیا قرآن میں سر تے رکھ دینا جیویں جیویں سید اجڑ دے گئے نے فضا دی وفا ود دی آئی سارے بندیاں نہیں سمجھیا وسدے ویلے دے نوکر اجڑے ویلے چھوڑ جاندے نے خزان دے پر لگ دے گئے نے سید اجڑ دے گئے نے فضا دی وفا ود دی 11 ہجری 28 سفر ظاہراً سلطان مصطفیٰ سلطان انبیاء دی زندگی دا آخری دن اہل بیت نو بٹھائے نے سجے کھبے بے کیا دن تے میری فضا بیٹی کی تھے حجرے دے باروں یا رسول اللہ میں فرمائے لیا تو میری دھیں ہے اسی ہائیں میں کسی نو رشتے نال نہیں بلاندے ساری زندگی اس ویڑے رہی ہے تے ایک بار بھی حسنین نانی نہیں آکیا انہوں ماں تو تھلے بولے ہی نہیں پھر سوچی کون ہے فضا فرمایا میری بیٹی ہیں تو کول بیٹھ جی یا رسول اللہ فرمایا میں جا رہے ہوں کوئی شے منگ یا رسول اللہ میری اوقات تو زیادہ دے دیتا جی حسنین جنت دے سلطان میں نمہ آخ دے علی جا شہنشاہ میں نے بہن آخ دے تو اسی میں نے بیٹی آخ دے ہو کی میں اور منگا فرمایا نہیں میرا حکم ہے آج کچھ منگ لفظ حکم دایا تے ہتھ بن کیا دی پھر آج حکم دیتا دے تے زندگی بدھاؤ میں زیادہ اس دنیا تے رہنا چاہوں فرمایا میں بولاں گا ادھوی تقدیر بن جائے گی لیکن فضا نہ لے زندگی یہ دنیا اچھی نہیں یہ ابتلا و آزمائش دی جگہ ہے یہ امتحانہ تے دکھاں دا گاڑے اگر اچھی جگہ ہوں دی تو میں زیادہ اتھے رہندا نہیں فضا نہ ادھی جی میں اپنی زندگی نہیں جینا چاہتی میں اپنے واسطے زندہ نہیں رہنا کدے واسطے زندہ رہنے ادھی جی توڑی دھی دی خاطر فرمائے وعدہ ہویا میری بطول بیٹی نال گزاریں گی ہتھ بن کے دی نہیں یا رسول اللہ انہاں نال تے گزاراں گی وہ جس تیری دھی شام دے جنگلاں جا کے مرنا مرحبا میں او دے نال بھی گزارنا چاہنی ہوں رسول کائنات حیران ہو کیا دینے راز دیاں گلاں کی تو لئیاں نہیں تین کس دسے ہے میری دھی شام دے جنگلاں چ بھی رولنا ہے ادھی یا رسول اللہ کچھ دن نے میں ایک منظر ویکھنی ہوں نماز شب پڑھ دی آلی اپنے حجرے چو نکل دی سینی چام دی حسین اپنا مسلح چھوڑ دی فجر اور تہجد دے درمیان جڑا وقت باقی بچ دے بہن بھیڑا ویڑے چ بے کے گلاں کر دینے حسین ہاتھی لکی نال کوئی جگہ بنا دے نقشہ بنا دے بہن پوچھ دی کی یہ شبیرہ دن میری جاگیر ہے پھر نشانیاں لاندے نے اے میرے اکبر دی جگہ ہے اے میرے عباس دی جگہ ہے اے میرے حر دی جگہ ہے اے میرے اون دی جگہ ہے دس دے نشانیاں لاندے آدھی میں سن دی ہونی ہیں پی جس لئے آخری ویلے بہن پوچھ دی تے حسین تیری جاگیری چ میری جگہ کی تھے اس لئے بہن الوے کیا دے تیری جاگیر میری جگہ کوئی نہیں میں کتے رہنا ہے اشارہ کر کے دے تو شام دے جنگلیں ہکلے آنا اس لئے بڑا روندے نے بہن بیرا یا رسول اللہ میرا دل کر دے جی شام دے جنگلیں کلیاں جانا ہے میں وہ دے نال لے بھاواں فرمایا جا وعدہ ہویا میری دعا ہے میری شام والی بیٹی نال تو نبھائیں گی ماں نال درباراں چ گئی ہے دھیاں نال بازاراں چ گئی تفصیل نال پڑھو تے گھنٹیاں دے مضمون ہے جلسے دی مجلس ہے میں قریب تو حکمین شروع کروں کوئی میں دس دے فضا کون ہے اسی طالب علم سٹوڈنٹاں اتنا ذہن مطالعہ نہیں میں کسی نے سمجھ آوے تو میں دس دے میں وہ دی طرف پڑھ دیاں گا فضا کون آئی فقہ جعفری اچ قانون بازا فرشا جی معصوم نو غسل معصوم دیں دا بہت اچھے کون آئی فضا مصطفیٰ دی بیٹی دے غسل فضا شام 18 بہراواں دی بہن شام دے جنگلیں شہادت ہوئی اللہ دیاں 2 حجتاں موجود نے غسل فضا دے رہی ہے
तावीज़ कबर बंद होया। प्यो पुत्र आलिया दी सरा